ہن تھوڑی جی پنجابی وچ بھی گل کر لئیے. واہ سبحان اللہ سبحان اللہ. اے میں نظم تواڈے سامنے پڑھن لگا. ترانہ ہے حق پرستی دا. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ توپ دے اتے. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ توپ تے. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. تانا تے یہی ملنا نا غازی دی پارٹی ہار گئی ہے. اگر ہاری تے اے تانا ملنا. لہذا ہن وقت ہے اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. توپ تے. او تائیوں ملک نے ہونا خوشحال ہے تے موراں لاؤ توپ دے اتے. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. سن اے کھا گئے چور لٹیرے ہن پاندے نے نت نت پھیرے. ہر مجرم اینا دے ڈیرے نہ اے تیرے نہ اے میرے. سن اے کھا گئے چور لٹیرے ہن پاندے نے نت نت پھیرے. ہر مجرم اینا دے ڈیرے نہ اے تیرے نہ اے میرے. ہن اینا نو کرنا کنگالے تے موراں لاؤ. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ توپ دے اتے. تائیوں ملک نے ہونا خوشحال ہے تے موراں لاؤ توپ دے اتے. ایویں پھر دے لوکی جھلے ایویں پھر دے لوکی ایویں پھر دے لوکی جھلے. وہ شیر تے بلہ دوویں تھلے. ایویں پھر دے انہاں پتہ ہی کوئی نہیں کہ بندے گھر بیٹھے نظرہ منی بیٹھن. اے چند بینر لا کے تے روب جماندے پھر دن. ایویں پھر دے لوکی جھلے تیر تے بلہ دوویں تھلے. شیر تے بلہ دوویں تھلے. اج لبیک تے بخت سولے ہونے توپ دی بلے بلے. لبیک. ایویں پھر دے لوکی جھلے شیر تے بلہ دوویں تھلے. اج لبیک دے بخت سولے ہن اے توپ دی بلے بلے. ہن کر دیو رل کے کمالے تے موراں لاؤ. توپ تے. ہن کر دیو رل کے کمالے تے موراں لاؤ. تائیوں ملک نے ہونا خوشحال ہے تے موراں لاؤ. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. کم اسلام دے اے نہیں آوندے. کام دا تے پتہ ہی ہے نا. کم کام ساڈی پھالیے دی پنجابی بھی تواڈے واسطے پھر ایک نواں مسئلہ بن جانا. کم اسلام دے اے نہیں آوندے جا انگریز دی پیری پوندے. ایتھے آکڑ دین تو تے جا کے پیری پہ جاندے. کم اسلام دے تراوے ڈولے وڈے انہاں دے نال انہاں دے چھوٹے گرو. کم اسلام دے اے نہیں آوندے جا انگریز دی پیری پوندے. ہر گل وچ انہاں نال کھلوندے اس لئی سن نہیں اکھیوں پوندے. سچے کم اسلام دے اے نہیں آوندے جا انگریز دی پیری پوندے. ہر گل وچ انہاں نال کھلوندے اس لئی سن نہیں اکھیوں پوندے. ہن انہاں نو کرنا نڈھالے تے موراں لاؤ. اے غازی دی جیت دا سوال ہے تے موراں لاؤ. اٹھ سنیا ہن دیس بچائیے. اٹھ سنیا ہن دیس بچائیے. وہ مسجداں تے بچانیاں ہی نہیں لیکن ساڈا تے سارا دیس ساڈا ہے. ساڈے رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمایا وَاعْلَمُوا أَنَّ الْأَرْضَ لِلَّهِ وَلِرَسُولِهِ. جتھے وائٹ ہاؤس بنیا وہ زمین بھی ساڈی زمین ہے. پہلے ایتھے پورا کریے پھر اوتھے بھی جاواں گے انشاءاللہ. اٹھ سنیا ہن دیس بچائیے. ظالم غاصب دور ہٹائیے. اس دھرتی تے دین چلائیے. توپ دے اتے موراں لائیے.
تیرے ہاتھ وچ انہاں دا زوال ہے تے موہراں لاؤ توپ دے اتے ہن غازی دی جیت دا سوال ہے تے موہراں لاؤ اسلام بچانا ہے ہم نے